قیامت دا دن ہوئے گا، اللہ نے سب تو پہلا سوال ہی نماز دا کرنا ہے۔ ہاں بھئی نماز اتھے کہہ سکاں گے اللہ نماز چھڑ دے تو روزے ویکھ لے، اللہ نماز ایک سائڈ تے کر دے میرا صدقہ ویکھ، میرے عمرے ویکھ، میرا حج ویکھ نہ۔ فرمایا جڑا نماز اندروں کامیاب ہو گیا اللہ باقی معاملات اندر بھی کامیاب فرما دے گا۔ تے جڑا نماز اندروں پڑھیا گیا، جڑا نماز اندروں پڑھیا گیا، اور یاد رکھیو میں وہابی ہاں، میں جو مرضی کردہ پھراں، میں پڑھا نہ پڑھا میں وہابی ہاں، اللہ نے سوال ہی وہابی کو کرنا ہے، مشرک نو تے کھلون ہی نہیں دینا۔ مشرک جائے گا ڈائریکٹ جہنم چ، کھلوئے گا وہ جن دے نامہ اعمال اندر کچھ ہوئے گا، انہوں اللہ پوچھے گا ہاں بھی میرے آپ بندے آ۔ مشرک تے اللہ دا بندہ ہے ہی نہیں، اللہ دا دشمن ہے۔ اللہ نے سوال کرنا ہے، پہلا سوال نماز۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والو، میرے نبی کریم علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرمانے نے کہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، رب کائنات نے بے شک رب کائنات نے مومنہ تے نماز نو وقت مقررہ تے فرد فرمائے، مومنہ تے او مسلمانوں آگے ذرا غور کیجئے، اللہ دے نبی پاک نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق کرنے والی نماز ہے۔ میرے نبی علیہ السلام دے سینے تے قرآن آیا، اللہ فرمانے نے واقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، فرمایا لوگو رب کائنات نے میرے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھنے والو، رب کائنات نے واضح طور تے اعلان فرمایا، اللہ فرمانے نے نماز قائم کرو، نماز قائم کرو، اوے نماز پڑھو کتے مشرکاں دی صف دے اندر نہ آ جانا، یعنی جڑا نماز نہیں پڑھدا اللہ دی قسم ہے مشرکاں دی صف دے اندر آ جاندے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا بین العبد و بین الشرک ترک الصلاۃ، فرمایا لوگو مسلمان تے مشرک دے درمیان فرق کرنے والی نماز ہے، جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دے اللہ نال کفر کر دے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا لوگو صحیح مسلم دی حدیث پاک جس بندے نے جان بوجھ کے اثر دی ایک نماز نو چھڑ دیتا اللہ زندگی دے پچھلے سارے عمال برباد کر دیں دے۔ اثر دی ایک نماز وہ لوگو جہنم دے اندر اللہ نے ایک ویل گڑا تیار کیتے، جس گڑے دے اندر اگر پتھر سٹے آ جاوے 50,000 سال لگ جان گے۔ کنے ہزار سال؟ 50,000 سال اس پتھر نو گڑے دی تہ تک جاندے آ۔ اللہ دے نبی فرمانے نے اتنا خطرناک گڑا اللہ نے جہنم چ تیار کیتے، سونیا اللہ نے گڑا کنہ واسطے تیار کیتے، ایک گڑا اتنا خطرناک ہے یقیناً مشرکاں واسطے ہوئے گا، بت پرستاں واسطے ہوئے گا۔ اللہ دے نبی جی اتنا خطرناک گڑا اللہ نے بدعتیاں واسطے تیار کیتا ہوئے گا۔ فرمایا بیلیو اللہ نے کہ ویل گڑا نمازیاں واسطے تیار کیتا، نمازیاں واسطے، اللہ دے نبی جی نمازیاں واسطے۔ فرمایا ہاں نمازیاں واسطے، کیڑے نمازی؟ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراقون ویمنعون الماعون۔ فرمایا کو نمازی جڑے اپنیاں نمازاں چ سستی کر دے نے،
کی کرتے نے پڑھتے ہے نے پر اللہ تے احسان چڑھتے نے کدی 2 پڑھ لیاں کدی 3 پڑھ لیاں 6 مہینے نمازی 6 مہینیاں دا بے نمازی نماز پڑھیا ویکھو جی روزے آ گئے نے ماشاءاللہ روزے آ گئے نے ہن نماز شروع کر دینی کیا نماز روزیاں چ فرض ہے مومن واسطے نماز ہر حال اندر فرض ہے ہر مہینے چ فرض ہے ہر دن فرض ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیلیو اللہ نے ویل گڑا نمازیاں واسطے تیار کیتے جڑے نمازاں دے اندر سستی کردے نے سستی دا معنی انج بھی کر لو کرو نماز پڑھن آئے نے انہاں نوں نہیں پتا قیام اندر کی پڑھدے نے رکوع اندر کی پڑھدے نے سجدے اندر کی پڑھدے نے پہلی رکعت اندر پہلی دکان دا حساب دوجی رکعت اندر دوجی دکان دا حساب تیجی رکعت اندر تیجی دکان دا حساب چوتھی رکعت اندر چوتھی دکان دا حساب اللہ اکبر اللہ رب دے سامنے کھلوتے اللہ نال ملاقات پیا کر دے لیکن اندہ تیان گراؤنڈ اندر اللہ نال ملاقات پیا کر دے اندہ تیان فیس بک دے اندر اللہ نال ملاقات پیا کر دے اندہ تیان بیوی بچیاں دے اندر اللہ نال ملاقات پیا کر دے اندہ تیان اللہ اکبر اللہ کرکٹ دے میدان اندر اوہ لوکو ایسے نمازی جنہ دیاں نمازہ خشوع خضوع تو خالی نے سستیاں کرنے والے کمیاں کتائیاں کرنے والے اللہ نے انہاں واسطے ویل گڑا تیار کیتے اوہ دینے والے جے ایسے نمازیاں واسطے ویل گڑا جس گڑے دے اندر پتھر سٹھے آ جاوے 50,000 سال لگ جان گے پتھر نو گڑے دی تہ تک جاندے آ تے جڑا بندہ نماز پڑھ دائی نہیں جڑا بندہ وضو کر دائی نہیں جڑا بندہ مسجد وڑ دائی نہیں جڑا بندہ قیام کر دائی نہیں جڑا بندہ رکوع کر دائی نہیں جڑا بندہ رب دے سامنے چک دائی نہیں اس بے ایمان دے بارے میرے نبی دا حکم اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بیلیو جڑا سستی کرے ان دے واسطے ویل گڑا تے جڑا بندہ نماز پڑھ دائی نہیں اللہ نے جہنم دے اس گڑے اندر سٹنے جتھے فرعون نے جانے جتھے نمرود نے جانے جتھے شداد نے جانے جتھے عتبہ تے شیبہ نے جانے جتھے ابو جہل نے جانے جہنم دا گڑا جتھے خدائی دا دعویٰ کرنے والے جان گے میں کو پتہ نہیں خراب ہے کدی آواز اچھی ہو جاندی کدی کٹ ہو جاندی ہیں جی کوئی مسئلہ ہے کدی آواز اچھی ہو جاندی کدی میں تے تھک گیا جی ایکو بالکل کٹا دیو تھوڑی جی پاواں آواز سادی کر دیو حضرت محمد رسول اللہ بولیا مانو پہلے آواز اچھی پھر میں نے ایسی میرے گلے دا مسئلہ ہے لیکن میک نو ہے پرابلم چلو غور کرو حضرت محمد اچھی پڑھو سارے صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو او مسلمانوں میرے نبی فرمانے نے بے نمازی جہنم دی اس گڑے اندر جائے گا جتھے فرعون جائے گا جتھے شداد جائے گا جتھے حمان جائے گا جتھے عتبہ تے شیبہ جائے گا جتھے ابو جہل جائے گا جتھے بڑے بڑے بے ایمان خدائی دا دعویٰ کرنے والے مشرک جان گے اتھے بے نمازی جائے گا اللہ دے نبی فرماندے نے لوکو اللہ نے قیامت والے دن سب تو پہلا سوالی اللہ نے بندے کو نماز دا کرنے جڑا نماز اندروں کامیاب ہو گیا اللہ باقی معاملے بھی سدھے کر دے گا اگر تیریاں نمازاں ٹھیک نہ آئیاں تیریاں روزیاں کم نہیں ہونا تیریاں حجاں کم نہیں ہونا تیریاں عمریاں کم نہیں ہونا تیری زکاة نے کم نہیں ہونا تیرے صدقے خیرات نے کم نہیں ہونا تیری اللہ اکبر اللہ کوئی نیکی کم نہیں آئے گی اگر تیری نماز درست نہیں اللہ دے نبی علیہ السلام فرمان دے نے اوہ لوکو
کل قیامت دا دن ہوئے گا رب کائنات دے نبی رو رہے ہونگے نبی آدم رو رہے ہونگے نبی نوح رو رہے ہونگے ابراہیم عیسیٰ موسیٰ رو رہے ہونگے کسے نبی نو بولن دی جرت نہیں ہوئے گی رب کائنات دے نبی فرمانے نے کل قیامت والے دن اللہ نے منو سفارش دا موقع دینے میں سفارش کرانگا میری سفارش قبول کر کے اللہ نے حساب شروع کر دینے پھر میں سفارش کرانگا حضرت محمد اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم فرمانے نے میں پھر سفارش کرانگا اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر اللہ میرے کہنتے حساب شروع کرے گا پھر سفارش ہوئے گی امتیاں واسطے اللہ منو کہنگے سونیا اپنا سر سجدے تو اٹھائیے اٹھو جیویں کہوگے کر لوانگے اللہ دے نبی جی انہاں لوکاں نو جہنم اندروں کٹ کے لے جاؤ جنہ دل دے اندر رائی دے دانے دے برابر ایمان اور رائی دا دانا اللہ دے نبی فرمانے نے میں انہاں نو جہنم اندروں نکلوا لواں گا رب دی جنت دا داخلہ مل جائے گا مسلمانوں اللہ دے نبی پھر سجدے اندر چلے جانگے دنیا دے کئیاں دنوں دے برابر لمبا سجدہ اللہ فرمانگے سونیا اٹھو منگو جیویں آنکھو گے میں ربوں میں کر لواں گا اللہ دے نبی فرمانے نے اللہ مینوں کہنگے سونیا انہاں نو جہنم اندروں کڈ کے لے جاؤ جنہاں دے دل دے اندر ذرہ دنیا دی سب نالوں چھوٹی چیز ذرہ جڑا ہاتھ چ نہیں ہوندا انسانی اکھ ویکھ نہیں سکدی دور بینا تے خرد بینا نہ ویکھیا جائے گا ذرات کمرے چ اندھیرا ہوئے نا تے سورج دی لائٹ پوے باری تھانی روشن دان تھانی او وچ کچھ اڑدا ہوندا ہے پر قابو نہیں ہوندا چھوٹا جہا ذرہ بالکل چھوٹا فرمایا جن دے دل دے اندر ذرہ پر ایمان ہے انہوں جہنم چوں کڈ کے جنت لے جاؤ فرمایا وہ بھی جنت اندر چلے گئے میں پھر سجدہ کرانگا تیسرا تے آخری لمبا ترین سجدہ اللہ کہنگے سونیا انہوں بھی جہنم اندروں کڈ کے لے جا جنہ دے دل دے اندر ذرے تو بھی ادھا ایمان ہے میں انہوں بھی جہنم چو جنت اندر لے جاوانگا اللہ دے نبی فرمانے نے سجدے ختم سفارشاں ختم اللہ دے نبی فرمانے نے اوہ لوکو ہن جہنم دے اندر دو قسم دے گروہ رہ جانے نے دو قسم دے لوگ رہ جانے نے ایک اللہ نال شرک کرنے والے دوجے بے نمازی ایک مشرک اور دوسرا بے نمازی اللہ نے نانو دومانو جہنم چو کڈنا ہی نہیں اللہ دے نبی علیہ السلام فرمانے نے جنتی جنت اندر جہنمی جہنم اندر اللہ نے ملاقات کروانی ہے کیویں کروانی ہے یہ اللہ نو پتہ ہے قرآن جنتی سوال کرنگے کنہ کڑو جہنمیاں کڑو اوہ جہنمیوں اوہ اپنا پنڈ کوئی سی اپنا شہر کوئی سی کئیاں دا تے مسلک بھی کو سی کئیاں دا گھر کو سی او تسی جہنم چ کیویں آ گئے ہو ہائے کوئی نہیں کہے گا میں زنا کرتا رہا میں چوریاں کرتا رہا میں شراباں پیندا رہا میں ڈاکے ماردا رہا میں قتل و غارت کرتا رہا حالانکہ سارے گناہ جہنم اندر لے کے جان والے اوہ لوکو اللہ نے جس گناہ دا ذکر کیتے قالوا لم نکو من المصلین جہنمی کہنگے اسی نماز تسی نماز پڑھ دے سو جنتیو اسی نماز نہیں سا پڑھ دے ہیں جی سانو مولوی نے نماز دا کہنا اسی اگو بانے لانے بانے میرے کپڑے صاف نہیں کر سب کل تو پکی پڑھا میں کل کی ویکھی ہوئے جی روزیاں تو
تو ٹھیکہ لے کے آئے بھی روزیاں تک زندہ رہنے. نماز جی میں جمعہ پڑھنا جی میں کوئی کافر ہاں؟ خدا دی قسم نماز ایسا عمل ہے کہ جڑا مسلمان اور کافر دے درمیان فرق کر دے. داڑیاں سکھاں نے بھی رکھیاں نے, ساڑھے نالوں بڑیاں رکھیاں نے, ساڑھے نیڑے ننکانے رہندے نے. ہیں جی آپ تے کترا کترو لینے نا وہ ہاتھ بھی نہیں لواندے. فرق اونا دے اندر تے ساڑھے اندر. ماشاءاللہ شیخ محترم تشریف لے کے آئے نے. ماشاءاللہ استاد العلماء. مسلمان اور کافر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے. صحابی رسول بیان کر دے, میں گھروں آیا, مسجد اندر جماعت ہو رہی سی, میں گھروں پڑھ آیا سا, مینوں یہ سی بھی جماعت ہو گئی, میں نکر اندر آ کے بہ گیا. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے سلام پھیریا, میرے نبی علیہ السلام ویندے نے او بندہ نکر اندر کون بیٹھا ہے, کیا ہے مسلمان نہیں, کیا ہے مسلمان نہیں. بلایا گیا, سونیا مسلمان ہے, فرمایا نماز کیوں نہیں پڑھی. صحابہ بیان کر دینے ساڈے درمیان کسے گناہ نو کفر نہیں سی سمجھیا جاندا, پر جڑا نماز نہیں سی پڑھدا انہوں مسلمان نہیں سی سمجھیا جاندا. اللہ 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 میں قربان جاواں او مسلمانوں, اللہ دے نبی پاک نال پیار کرنے والو, میرے نبی پاک نال محبت کرنے والو, اللہ دی قسمیں بے نمازی دی کوئی زندگی نہیں. بے نمازی دی دنیا بھی برباد ہے, بے نمازی دی آخرت بھی برباد ہے. نمازی بندے دی دنیا بھی روشن ہے, نمازی بندے دی قبر بھی روشن ہے, نمازی بندے دا میدان محشر بھی روشن ہے. آئیے ذرا غور کیجئے, اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو بے نمازی جہنم دے نچلے گڑے اندر جائے گا, اوتھے جائے گا جتھے فرعون جائے گا, جتھے شداد جائے گا, جتھے حمان جائے گا. تے نماز پڑھنے والا اللہ دے نبی پاک علیہ السلام نے فرمایا بیلیو, اللہ نے نماز, اللہ اپنے بندے نال ملاقات دا ذریعہ بڑھا ہے. جڑا نماز نہیں پڑھدا اللہ دی ملاقات دا انکار کر دے, اللہ نال ملن تو انکار کر دے. فرمایا سب تو نزدیک بندہ رب دے اودوں ہوندے جدوں نماز دی حالت اندر آ جاوے, تے نماز دی اندر بھی جدوں سجدے دی حالت اندر آ جاوے اللہ دے سب نالوں قریب اودوں ہوندے. فرمایا لوکو جدوں بندہ نماز پڑھ دے قیام کر دے تے گناہ موڈیاں تے چڑھ دے جاندے نے, چڑھ دے جاندے نے, چڑھ دے جاندے نے. ہیں جی اے رکوع کر دے گناہ پشت تے آ جاندے نے, چڑھ دے جاندے نے, چڑھ دے جاندے نے. پھر سجدہ کر دے, مختصر جدو سلام پھیر دے اللہ اندے جسم دے سارے گناہ چڑھ دیں دے. کہ سبحان اللہ. ہووے نماز, ہووے مگروں نہ لائی ہووے. فرمایا کئیاں نو 5 نمازاں دا, کئیاں نو ادیاں دا, کئیاں نو 10 دا, 5 دا, 2 دا, 1 دا, ادھی دا. کسی دی نماز لویٹ کیوں دے منہ تے مار دیتی جاندی, نہ نہیں لے جا, تیری اس نماز دی ضرورت نہیں, نہ لے جا, منہ تے مار دیتی جاندی. اور یاد رکھے ہو کئی ساڑھے بھائی کہنے نے او سجدہ ہی کرنا ہے, قیام ہی کرنا ہے, اللہ دے سامنے کھلونا ہے, جو میں مرضی کھلو جاؤ. ہیں جی نہیں, اللہ دی قسم اللہ کریم نو نماز روزہ حج صدقہ خیرات دی لوڑ نہیں, اللہ نو نبی دی اطاعت دی لوڑ ہے. اگر نبی دا طریقہ نہیں خدا دی قسم نماز نہیں. صحابی رسول نبی پاک دا صحابی جن دی جیب جنت دے ٹکٹاں نال بھری پئی ہے, انہیں نماز پڑھی. اللہ دے نبی فرماندے نے تو نہیں پڑھی, انہیں پھر نیت لئی. فرمایا تو وجہ بھی نہیں پڑھی, پھر سلام پھیریا. فرمایا تو وجہ بھی نہیں پڑھی.
سونے مینوں تینج دی آندی ہے اللہ دے نبی فرماندے نے صلو کما رأیتمونی اصلی اونج نماز پڑھ جویں میں اللہ دا پیغمبر نماز پڑھنا وا اللہ اکبر اللہ جبریل امین اللہ کولوں نماز سکھ کے آئے نے میرے نبی نو آ کے سکھائی ہے بلکہ میرے نبی نو پڑھائی ہے صحابہ نے میرے نبی کولوں سکھی ہے اللہ دے نبی نے پڑھ کے بھی کھائی ہے صحابہ نے نماز امت تک پہنچائی ہے اوے لوکو اتے صحابی دا واقعہ آئیے کتابی دا واقعہ حضرت انس بیان کر دینے ایک بندے نو نماز پڑھ دیاں ویکھیا سوال کیتا اوے اللہ والے کنی دیر ہو گئی انج نماز پڑھ دیاں کنی دیر ہو گئی اندے 40 سال گزر گئے 40 سال انج نماز پڑھ دیاں فرمایا انجی ہاں کیا جی اگے بھی انجی فرمایا اگر انجی پڑھتا مر جائیں گا اللہ نے تیری ایک بھی قبول نہیں کرنی کیوں کیونکہ تیری نماز محمد رسول اللہ والی سجدہ ہی کرنا ہے خیر قیام ہی کرنا ہے نا پائیو اللہ دے نبی دی نقل مارنی ہے آپ دی اطاعت کرنی ہے آپ دی فرما برداری کرنی ہے پھر نماز ہے نہیں قادیانی قیام نہیں کرتا دنیا دا بدترین لانتی رافضی اور مرزئی سجدہ نہیں کرتا رکوع نہیں کرتا سارا کچھ کرتا ہے کی کہو گے سجدہ ہی کرنا ہے نبی نال محبت ضروری ہے نبی دی اطاعت ضروری ہے فرما برداری ضروری ہے اللہ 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 میں قربان جاواں گل دور نہ چلی جائے اللہ دی قسم اللہ نے نمازی واسطے بڑے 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 پیکج رکھے نے بڑے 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 پیکج رکھے نے اوے لوکو اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے نکل دے مسجد واسطے نماز پڑھن دے ارادے نال نکل دے اللہ ہر قدم دے بدلے نیکیاں دیندے ہر قدم دے بدلے گناہ معاف کر دے میرے نبی علیہ السلام فرماندے نے بندہ جب تک نماز پڑھ دے اللہ دی ملاقات اندر رب دے سب نالوں زیادہ قریب جدوں بندہ نماز دی حالت دے اندر اللہ اکبر اللہ نبی علیہ السلام نے فرمایا نماز پڑھ دے اللہ کریم اندے گناہ چاڑ دے جاندے نے نماز پڑھ کے دوڑ نہیں لگاندا اپنی نماز نو اللہ اکبر اللہ محبت اور پیار نال ادا کر دے پھر اپنی جگہ تے بہ جاندے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اوے لوکو جب تک وضو برقرار ہے اپنی جگہ تے بیٹھے اللہ انہوں نماز دا ثواب عطا کر دے نے پامیں ظہر تو لے کے اثر تک بیٹھا رہے وضو برقرار ثواب نماز دا اللہ ایک فرشتے دی ڈیوٹی لا دین دے جب تک میرا بندہ بیٹھے انہیں واسطے بخشش دیاں دعاواں مانگتا رہے ہیں جی اللہ دے نبی فرمانے نے جدو نمازی اپنی جگہ تے بے جاندے 33 وری پڑھ دے سبحان اللہ 33 وری پڑھ دے الحمدللہ 34 وری پڑھ دے اللہ اکبر فرمایا مسلمانوں سمندر دی چاک دے برابر بھی گناہ ہون اللہ اپنی رحمت نال معاف کر دیندا ہے سمندر دی چاک محدثین فرماندے نے جنہ سمندران دا پانی ہے نا یہ چاگی ہے 7 سمندران دے برابر بھی تیرے گناہ ہون اللہ کریم اس عمل نال معاف کر دے گا لوگو ہر بندے دا دل کر دے اللہ قیامت والے دن حساب نہ لیں کیوں جی دل کر دے کہ نہیں تو آڑا دے بولو نو دل نہیں کر دا زیارت کراؤ ہاں جنہ دا دل کر دے بھی اللہ صاحب نہ لوے سجا چکو ماشاءاللہ ہائے سبحان اللہ اللہ تینو تیری عزت دا واسطہ تینو تیری بزرگی دا واسطہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ جتنے بھی اہل توحید نے اللہ سانو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرما
اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے عمل دسے، فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ آندھی ہے ماشاءاللہ ایت الکرسی، او بولو تو صحیح ہو رب دیو ملنگو، آندھی جے۔ فرمایا جڑا ہر نماز تو بعد پڑھ دے، پہلے نماز پڑھنی، نماز پڑھ کے ایت الکرسی پڑھنی، اے نہیں اذان سنی تھی ایت الکرسی پڑھ لی، پہلے نماز پھر نماز تو بعد ایت الکرسی۔ اللہ دی قسم حدیث دا مفہوم ہے، میرے نبی فرماندے نے جڑا ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے، اوے لوکو ان دے درمیان تے رب دی جنت دے درمیان صرف موت دا فاصلہ، ادھر مر جائے گا اللہ بغیر حساب تو جنت عطا کر دے گا۔ پڑھو گے انشاءاللہ؟ پہلے تے نماز دا وعدہ کرو نا بھی نماز پڑھیں گے انشاءاللہ، پھر ایت الکرسی بھی پڑھیں گے انشاءاللہ۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والو، اوے لوگو اللہ بھی قسم ہے محبت اور پیار دا درس دے کے جا رہے ہیں، آپ پڑھنے اپنے پرا دا ترلا مار نماز پڑھیا کرے، اپنی بہن دا ترلا مار نماز پڑھیا کرے، اپنے بیٹیاں دا ترلا مار نماز پڑھیا کرے، اپنی بیوی نو کہ نماز پڑھیا کرے۔ اوے لوگو اگر امی ابے نال پیار جے تی امی ابے دا بھی ترلا مارو، ماں جی نماز پڑھیا کرو، ابا جی نماز پڑھیا کرو۔ دنیاوی معاملات اندر کمی نہیں چھڑ دے ہیں جی، کدی ماں نو پھل لے آ کے دے رہے، کدی ماں نو کپڑے لے آ کے دے رہے، کدی ماں نو نویں جتی لے آ کے دے رہے ہیں جی۔ ماں دے ہتھاں چ نگدی الحمدللہ، کہو الحمدللہ، جڑے انج دے نے الحمدللہ ہیں جی، کیونکہ ماں دے قدماں دے قریب جنت ہے۔ دنیا بھی سوچنی ہے تے ماں دی آخرت بھی سوچنی، جی میں ابو ہریرہ سوچ دے سن رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے نبی علیہ السلام کو آئے نے آکیاں میرے سونیاں، میں تے تواڈا کلمہ پڑھے ہے سونیاں، میں تے جنت چ تواڈے نال ہی جانے انشاءاللہ، تے اللہ دے نبی میری ماں نے کلمہ نہیں پڑھیا، مینوں ڈر لگدا ہے کتے اسے حالت چ مر نہ جاوے، سونیا میری ماں واسطے دعا کر دیو ہیں جی۔ حضرت ابو ہریرہ کہندے نے نبی پاک نے ہاتھ چکے نے، میں دوڑ لا دیتی۔ ابو ہریرہ دوڑیا کیوں ہے؟ فرمایا میرے دل چ خیال آیا وینا واں ابو ہریرہ پہلے گھر جاندا ہے یا نبی دی دعا رب دے عرش تے پہلے پہنچ جاندی۔ آندے نے جدوں دروازے تے آیا اللہ دی قسم میرے گھر آن لگیاں دیر ہو گئی، پر آمینہ دے لال دی دعا عرشاں تے جان لگیاں دیر ہائے ہائے۔ ماں تسی بھی کدی دعا کرائی اپنی امی واسطے، اپنے ابو واسطے؟ قاری صاحب دعا کرو، میرے ابو جی بڑی سخت طبیعت دے مالک نے، گالاں کڑھ دے نے، دعا کرو اللہ انہاں دی زبان نرم کر دے۔ قاری صاحب دعا کر دے ہو، میرا باپ سودی کاروبار کر دے اللہ انہوں اسلام تو بچا لے۔ قاری صاحب دعا کر دے ہو، میرے ابو داڑھی کٹوان دے نے مکمل داڑھی۔ قاری صاحب میری ماں پردہ نہیں کر دی نا، تو جدوں بھی قاری صاحب دا ہاتھ پکڑ کے کہنا ہے نا قاری صاحب دعا کرو میرے پیپر ہو رہے نے، مینوں جاب نہیں لب دی، تے تیری ماں تے تیرا باپ جدوں بھی کسی قاری صاحب دا ترلا مارن گے دعا کر دیو، اے نہیں کہن گے ساڈے واسطے کر دیو، کہن گے قاری صاحب پتر واسطے کر دیو، دھی واسطے۔ تیرا بھی حق بندا ہے، تیرا بھی حق بن دے کہ جویں دنیا بہتر کرن دی سوچنے ایویں اپنی ماں دی تے اپنے باپ دی آخرت بھی بہتر کیوں جی کرنی نا انشاءاللہ، بولو یار انشاءاللہ۔
کیوں؟ کیونکہ ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں۔ اوے انہوں پوچھو، اوے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں۔ رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں، اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں جے، نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں، ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے، ماں دے پیران دی خاک ورگا دو جگہ اندر جے تو سکھ چانے دسا عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر۔ اچھا بولنا ماں تو بول بیٹھی، ماں سامنے لبانوں سی لیا کر، جدوں تینوں سکون دی لوڈ ہووے اور پیر تو کے ماں دے پی لیا کر۔ گود ماں دی ہے در سگا پہلی، جتھوں زندگی دا نسب العین بن دے، جتھوں ابو بکر عمر عثمان بن دے، جتھوں علی تے پاک جتھوں علی تے پاک حسنین بن دے۔ اوہ ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی، پھر پتر بھی سید حسین بن دے، ماں بھی ممتا دا۔ اوہ دینے والے ہو پیغام سنیو، ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات، ماں دے پیار چے دکھلاوا بولو، جنہوں اللہ نے طاقت دیتی ہے بولن دی بولو دکھلاوا۔ تیرے پیار تیرے نال پرا پیار کرن اللہ دی قسمیں دکھلاوا آ سکدے، پیڑا پیار کرن دکھلاوا آ سکدے، تیری بیوی پیار کرے دکھلاوا آ سکدے، اولاد پیار کرے مولوی کرے دکھلاوا آ سکدے، پر ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں۔ وہ بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی۔ ماں نال پیارے تے ماں نو 5 ٹائم نماز پڑھن دی تلقین کرنی ہے۔ ابے نال پیارے تے انگل پھڑ کے مسیتے نہیں بھی کلہ ہی جنت نو وڑدا جا، باقیاں دا خیال نہ، پرا نہیں پڑھ دا تے پرا دا ترلا مار، پینا نہیں پڑھ دیاں تے پینا نو سمجھا، بیوی نہیں پڑھ دی پیار نال گسے نال جیویں مرضی نماز، اولاد سختی کر، خدا دی قسم نماز ایسی چیز ہے کہ جس تو بغیر اللہ نے جنت دا بوا تیرے آستے کھولنا ہی نہیں۔ نبی پاک نے فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہیں جی، اللہ اکبر۔ اور نماز ظہر پڑھن گیا، اللہ نے فجر تو لے کے ظہر تک ہونے والے صغیرہ گناہ معاف کر دیتے، عصر پڑھن گیا اللہ نے عصر تک ہونے والے صغیرہ معاف کر دیتے، مغرب پڑھن گیا مغرب تک ہونے والے صغیرہ معاف، عشاء پڑھن گیا عشاء تک ہونے والے صغیرہ معاف۔ اللہ دے نبی فرماندے نے جڑا عشاء جماعت نال پڑھ دے اللہ ادھی رات دے قیام دا ثواب دیندا ہے، تے جڑا فجر جماعت نہ پڑھے اللہ پوری رات دے قیام دا ثواب بھی دین دے، تے فجر پڑھن والا ساری دیہاڑی کندی حفاظت اندر نہیں بولے، کندی حفاظت اندر اللہ دی حفاظت اندر، تے جماعت نہ پڑھے 27 نمازاں دا ثواب، تے جے اللہ نبی دی مسجد اندر لے جائے ہیں جی 1000 نماز دا ثواب،
बैतुल मुकद्दस अंदर 1000 नमाज का सवाब अल्लाह अपने घर बैतुल्ला ले जाए। वो कह दो रब दियो मलंगो आमीन आमीन। लजान वाला कौन है? फिर बोलो लजान वाला कौन है? अल्लाह के नबी फरमाते ने जड़ा घरों वजू करके मस्जिद आवे आके बाद जमात नमाज पढ़े अल्लाह कबूल हज का सवाब अता कर दे। 5 नमाज़ां च 5 हज्जां दा सवाब। और एक होर रवायते पाक नबी पाक फरमाते ने बंदा नीयत कर लवे कि अल्लाह तू मैनू माल दे मैं तेरे घर का हज करन जावांगा। नीयत कर ले। अगर माल नहीं मिलता मर जाता है क़यामत का दिन होएगा अल्लाह उहदे नामा माल च हज का सवाब लिख देगा। कहो सुभान अल्लाह। और नीयत ते कर दिओ कि नहीं इंशाअल्लाह? पक्की नीयत इंशाअल्लाह। अल्लाह तेनों तेरी रहमत का वास्ता जितने भी बैठे ने अल्लाह तमाम नो बैतुल्ला दी ज़ियारत नसीब फरमा। करवाण वाला कौन है? लजाण वाला कौन है? वो आंदे ने मंजूरी हो गई है। मंजूरी करने वाला कौन है? बाबा जी शमशाम रहमतुल्लाह अलैह 50 के करीब हज कीते ने। 50 के करीब उदों जदों ए हवाई जहाज़ां दा दौर नहीं सी, पैदल भी सफ़र करना, बहरी जहाज़ां ते भी, फिर ऊँठां ते 50 के करीब हज। ते जदों जाते सन कोई गल करते सन अल्लाह अगले साल फिर ले आई। अल्लाह लजान वाला कौन है? उची बोलो जरा कौन है? फिर बोलो कौन है? अल्लाह मुद्दत गुजरी ये सिकदे अनु जोगी सांग बनाण नो जी कर दे तेरे कर दे दवाले नठ नठ के तेरे कर दे दवाले नठ नठ के मेरा फेरियां पाण नो जी कर दे तेरा घर वेखा तेरा दर वेखा तेरे दर विच रख रख सर वेखा जिथे एक नमाज दी लख बनदी जिथे एक नमाज दी लख बनदी उथे उमर लंघाण नो जी कर दे मेरा जी कर दे मेरा दिल कर दे ओए बैतुल्ला अखियां दे विच फिर दे पला चुक के काबे दे सीने तू पला चुक के काबे दे सीने तू सीना नाल लगाण नो जी कर दे अल्लाह सच्चाई को फरियाद मेरी कर पूरी आस मुराद मेरी तेरे सोने नबी तो मैं सदके जावा तेरे सोने नबी तो मैं सदके जावा बस सदके ही जान नो जी कर दे। अल्लाह को दुआए अल्लाह करीम तेनू तेरी रहमत दा वास्ता तेनू तेरी बुजुर्गी दा वास्ता अल्लाह सानू 5 वक्त दा बाजमात पक्का सच्चा नमाजी बना दे। अल्लाह आखिरी नमाज भी बाजमात अदा करन दी तौफीक अता फरमा। अल्लाह दी कसम अल्लाह नाल मुलाकात करिए ते सजदे दी हालत अंदर हैं जी, क़याम दी हालत अंदर, रकू दी हालत अंदर। और अल्लाह वास्ते मुश्किल नहीं। साड़ी जमात दे नाज़मे आला मियाँ महमूद अब्बास रहमतुल्लाह अलैह जेड़े जानते ने एहराम बने हैं एहराम और बैतुल्ला दा तवाफ कर रहे हैं। उसे दौरान अल्लाह ने रूह परवाज कर ली है जी। ये अल्लाह दियां मर्दियां ने। सैयदना उमर सारे पढ़ो रज़ी अल्लाह ताला, नहीं पढ़ते रज़ी अल्लाह ताला। सजदे दी हालत फजर दी नमाज सजदे दी हालत उमर। कौन उमर? मुसलमानों मुबारक हो उमर इब्ने खत्ताब आया
عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا جنہوں کو عمر نال پیارے سجاد چوکے کہو سبحان اللہ سارے نہیں بولے صرف عمر آلے ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی شجاعت نے سلامی دی فحاشی پر سوال آیا عدالت نے سلامی دی عدالت نے سلامی دی فلک جھوما زمین جھومی میرے جی پر شباب آیا عمر ابن خطاب آیا اللہ کو دعائے جو بیان کیتا اللہ عمل دی توفیق بس میں تو اڑے کہن تو بغیر ہی پڑھ دیتی ہیں اللہ جنہ دیاں ماما زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما جنہ دی والدین ٹر گئے اللہ انہ دیاں قبران جنت دے ٹکڑے بنا ساڑھے پائی آسم صاحب دی ابو جان وفات پا گئے اللہ انہ دی قبران جنت دا ٹکڑا بنا جی ٹر گئی قبر اندر اوئی جھلیاں ماں نہیں لبنی اوئی جھلیاں ماں نہیں لبنی جی ٹر گئی قبر اندر اوے جھلیاں ماں نہیں لبنی اوے جھلیاں ماں نہیں لبنی ایو جئی میٹھی تے ٹھنڈی کدرے بھی چھاں نہیں لبنی اوے جھلیاں ماں نہیں لبنی رواویں گا ستاویں گا جے دل مادہ دکھاویں گا غماں تو سر لکاوڑ لئی پھر کدرے تھا نہیں لبنی اوے جھلیاں ماں نہیں لبنی اوے جھلیاں ماں نہیں لبنی السلام علیکم ورحمت اللہ